بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میری طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج بہت مندا ہیگا جیہڑا نا خربوزہ، اج بہت مندا ہیگا۔ جنا وی ہے نا جاری ہے۔ اجے فی الحال جیہڑا ہے نا سیب مہنگا ہے، سیب ایس ٹائم مہنگا ہے۔ 4000 والی پیٹی ہے، 3000 کوئی نہیں بول رہیا۔ تے بہرحال صبح دی منڈی بہت نازک۔ ایہہ کی ہو گیا؟ ایہہ خراب ہو گیا؟ ایہہ نقصانی مال۔ ویکھو جی، ایہہ ہویا نقصان، اصل ایہہ نقصان ہویا کہ ایہناں نوں ایہہ جیہڑا 2-3 دن ٹھلن نال نا کنا نقصان ہوندا ہے۔ اور ایہدے کرائے، بھاڑے، کسٹم سب کچھ پیندے، تے جدوں پیندا نا تے اک واری پتہ لگدا بھئی کی بندا ہے۔ لیکن جدوں خراب ہوندا نا، اس ویلے ایہناں کول پچھو بھئی کی ہوندا ہے۔ بہت نقصان ہو رہا ہے۔ یہ آج کا نکلا ہے، یہ اس طرح کل بھی نکلا ہے، روز اس طرح نکلا ہے۔ یہ صرف 3 دن گاڑی۔ اوہ وپاری وچارا جیہڑا اوہ کمان دے بجائے جیب وچ بہت ہو گیا ہے ادھر۔ نقصان ہو گیا اس کو، نقصان ہو گیا۔ وپاری کو نقصان ہو گیا۔ انشاءاللہ جتھوں نقصان ہونا پورا وی اتھے ہی ہونا۔ انشاءاللہ، اللہ دے حکم۔ گاہکاں نے آنا ہے، نقصان پورا۔ اللہ دے حکم نال، اللہ۔ 14، 22، 15، 14۔ ماشاءاللہ کہہ دو۔ پانی ویکھو۔ پانی ویکھو۔ قابلی ہے، قابلی۔ تیرے پیسے نہیں نکلدے پئے۔ 22، 15، 16، 1700۔ ماشاءاللہ۔ کنے دا حاجی صاحب دسے؟ 1200 دا۔ حاجی صاحب، ایہہ کالا انگور کتھوں دا ہے؟ ہاں جی؟ شرق پور دا۔ کیا بات ہے، زبردست جی انگور، کمال دا انگور آیا ہے۔ ایہہ پنجاب دا انگور ہے، مت کہو بھئی ایہہ ہور علاقے چوں آیا، نہیں، ایہہ پنجاب وچوں آیا ہویا ہے۔ ایہہ گل ہے کہ پنجاب وچ وی جیہڑا ہے نا رونقاں شروع ہو گئیاں نیں ایہناں چیزاں دیاں۔ تے سر، کالے انگور دی پیٹی کنے دی؟ اوہ والی 1400 روپے دی کالے انگور دی پیٹی۔ اگے انشاءاللہ آلو بخارا تے ایہہ چیزاں رہ گئیاں، ایہناں دا وی ریٹ کوشش کرنے آں پچھن دی، کیونکہ اجے مال اونے زیادہ نہیں ہے کہ زیادہ، بس ایہہ وی رونقاں ٹھیک لگ گئیاں نیں، سوہنیاں لگ گئیاں رونقاں، کوشش کردے جانے آں۔ لالا تن ٹائم ہے؟ کنے دا؟ 1200 دا۔ تے آلو بخارا؟ آلو بخارا تن جیہڑے ہوندے نیں، تن کارٹن ہوندے نیں ایہہ، لیکن کلو توں زیادہ ہی ہوندا اے، لیکن 1.5 کو کلو میرے خیال نال ہو جاندا اے۔ تے ایہہ اوہ 1300 روپے، 1300 دا نہیں، 1600 روپے دا، 1600۔ تے ایہہ کارٹن کنے دا تن ٹائم؟ تہاڈے لئی فری ہے۔ 1200 دا، 1300 دا، ٹھیک ہے نا۔ ایہہ تن ٹائم جیہڑا نا، اوہناں the rate ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست مال ہے۔ تن آلو بخارا؟ تن 1500 روپے دے بھائی۔ 1500 دے۔ تے ایہہ آڑو؟ آڑو 1000 روپے دا۔ آڑو 1000، تن ٹائم؟ تن ٹائم، تن ٹائم۔ تن ٹائم۔ فیر آلو بخارا ہی ہے نا۔ اچھا سر جی، اچھا سر۔ آلو بخارا 1550 روپے۔ 1550۔ اچھا بھائی، ایہدے دو تن ہی ریٹ چلدے پئے نیں اج۔ 1600 توں لے کے 15.5، 14، 15.5، 14، ایہہ ہی ریٹ چلدا۔ بھائی صاحب، دیسی؟ ایہہ دیسی۔ دیسی دے اسی خود وی شوقین ہاں۔ ماشاءاللہ، دیسی تے دیسی ہوندا ہے۔ بس اصل عوام نہیں نا سمجھدی کہ دیسی کی چیز۔ کنے دی پیٹی سر؟ 1350۔ لیکن 4.5 کو کلو وزن ہوندا ہے ایہدا، ٹھیک ہے نا؟ 4.5 کو کلو ایہدا وزن ہوندا ہے۔ تے کی ریٹ دس رہے کھلی؟ کھلی کی ریٹ ہے؟ 650 روپیہ۔ تے سر جیہڑی پچھے VIP پنج ڈبے کنے دے؟ ایہہ جیہڑی پچھے VIP؟ 1700۔ 1700 روپے۔ پچھن دی کوشش۔ لالا، کنے کنے دی پیٹی ہوئے گی؟ یار، عوام نوں وی۔ نہیں، کنے کنے دی پیٹی دے رہے جی؟ ایہہ 2800 دا دے رہے۔ 2800 دا۔ اگے ہن انشاءاللہ اسی امب والی سائیڈ تے آ کے امب والی سائیڈ تے وی تہانوں جیہڑا نا معلومات، کوشش کراں گے کہ معلومات امب والی سائیڈ تے وی لے کے دئیے، ٹھیک ہے نا؟ کیونکہ ایتھے پکے امب دی وی بولی شروع ہوندی، کچے امب دی وی ہوندی، ٹھیک ہے۔ 1200 جی۔ لو جی، 1200 جی۔ لو جی، 1200 جی۔ لو جی، 9000 دا جی۔ ایہہ 1000، 1000، 1200، 1300 تے جتھے وی بولی ہے نا، اوتھے جا رہی ہے۔ یعنی جتھے 10:30 جی، 10:45 جی، 10:45 جی، 11:30 جی، 11:45 جی، 11:45 جی، 11:15 جی۔ ایہہ امب دی بولی ہو رہی ہے۔ 12:15، 12، 12:30، 12، 12:30، 12 کنے دی؟ ایہہ وکی 1200 دی۔ ایہہ جیہڑیاں پئیاں نیں، 1200 دیاں وکیاں نیں بولی تے۔ 12:45، 12:45، 12:45۔ ایسے طریقے ایہہ مختلف بولی ہوندی، بولی دے حساب نال ہوندی، کنے دی وکی۔ ایہہ وکی 1100 دی، اوہ 1200 دی وکی۔ اگے انشاءاللہ ہور وی کوشش کراں گے، ہور جگہ تے وی بولی وکھائیے، کیونکہ ایتھے پکے امب دی بولی زیادہ ہوندی، ٹھیک ہے نا؟ کچے دی وی ہوندی، پکے دی وی ہوندی۔ کچے دے وی اڈے شروع ہو رہے ہن، ٹھیک ہے نا؟ تہانوں ہن بولی سنانے پکے امب دی، ٹھیک ہے نا؟ ہاں۔ پکی پکائی روٹی اوئے۔ چل با چل، چل با چل، چل با چل، چل با چل۔ ایتھے بولی ہوئے گی پکے امب دی بولی، ٹھیک ہے نا؟ کر، کر، مال وکدا ای اے۔ او مال وکدا ای، لاہور منڈی مال وکدا ای۔ کنے پیسے بنے جی؟ دیدار کر لے، دیدار کر لے۔ او ڈبل بھرائیاں۔ او ڈبل بھرائیاں، ڈبل بھرائیاں، ڈبل بھرائیاں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ ہور بھائی صاحب، کی حال جی؟ اللہ پاک روزی دے جی۔ ماشاءاللہ، دسہری آ گیا، دسہری آ۔ دیدار کر، دیدار کر، دیدار کر۔ او دسہرا آ گیا جی۔ ہن دسہری آ گیا۔ ایہہ تنے پیٹیاں دسہری۔ آیا، رب سوہنے دی خیر آیا۔ ویکھ، کلر ویکھ۔ دی بنا نکیا۔ چل کلر والے، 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 وزن والے، کلر والے، وزن والے، کلر والے، کلر، کلر۔ آ تہاڈی خیر تے ساڈا بھلا۔ لے بھئی، سارے مسلمان بھرا مل کے کہہ دیو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اک وار فیر کہہ دیو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سارے کہہ دیو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ جی۔ بھائی، 15 دو آکھنا، 15 دو۔ ماشاءاللہ، امب وی بڑا کمال دا، دسہری آ۔ کنے؟ 1200 جی، کم 1500 والا ہے۔ مال بریانی، مال بریانی، مال بریانی، مال بریانی۔ 10,000، 10:15، 10:30، 11، 11:15، 11:30، 11:45۔ پکی پکائی روٹی۔ 12۔ پکی پکائی روٹی۔ ماشاءاللہ جی۔ او پکی پکائی روٹی۔ 1200 دے پکے، یعنی کہ پکے ہوئے جیہڑے نا 1200۔ چل با چل، چل با چل، چل با چل، چل با چل۔ بھائی جان، ایتھے اک دو تن، کڈا چن، گڑ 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 گن۔ ایتھے اک دو تن ہوندی اے، مالک دی رحمت نال ٹینشن نہیں لینی۔ چل بیلیا۔ 7:15، 7:30۔ اوہ 48 گن کنے نیں؟ ایہہ آلو بخارے دی بولی۔ 9:15، 9:30، 9:50، 9:50، 9:50 ادھر بھائی۔ تن بندے نیں تن۔ 950، 50۔ 950، 50۔ کنے نیں؟ تم تین کیوں لگائے؟ اب یہ تو بکے گا۔ ہاں، ادھر 950، 50 ہے۔ 9:45 بھائی۔ 9:45 ادھر بھائی۔ دادا جی، دیو نا۔ جیہڑا ایہہ بندے نے پھوڑیا ہے نا، کمال دا ہے۔ ایہنوں کہندے نیں گری دا۔ ایہہ واقعی دوانا ہے، جیہنوں کہندے دوانا۔ اللہ پاواں۔ بسم اللہ، بسم اللہ۔ سر، کی؟ اچھا سر، تن تہواں کنے دی پیٹی؟ تن تہواں ویر جی 500 توں لگ کے تے 800۔ چنگا جیہڑا؟ چنگا 1000، 900 روپے۔ تے جیہڑی دو تہواں؟ دو تہواں اوہ 1100، 1200، 1300۔ تے سنگل تہہ؟ سنگل تہہ 600، 700، 800۔ اصل ایہدے ریٹ مختلف ہوندے نیں۔ مختلف ہے، جیہو جیہا مال ہے، اوہو جیہا ریٹ ہے۔ اوہو جیہا ریٹ ہے۔ کی کرنا فیر؟ دیکھو نا، ایتکی تاں ایس سائیڈ تے وی جیہڑا نا آڑو آ گیا، ماشاءاللہ اینا آڑو آیا، کھلے دل نال آڑو آیا ہویا ہے۔ اجے سیزن تاں ہن شروع ہویا ہے نا، لیکن اگے اگے ویکھیے کہ کس طریقے سیزن جاندا ہے، کیونکہ پچھلی واری آڑو بڑا گھٹ سی نا، تے لوکاں دے دل وچ شوق رہ گیا کہ یار اسیں نہیں ویچیا، اسیں نہیں ویچیا، لیکن ایتکی پورا ہوئے گا شوق۔ انشاءاللہ پوری فصل۔ ہاں، ایتکی پوری فصل ہیگی۔ 8.5، 8.5، 8.5، 40، 60، 80، 80 روپے، 7 روپے، 7 روپے، 20 روپے، 40 روپے، 60 روپے، 80 روپے، 7، 80 روپے، 8 روپے، 8 روپے، 20 روپے، 8، 20 روپے، 8، 20 1، 8، 20 2 جی، 8، 40 ادھر کر، 8، 40، 60، 8، 60، 80، 880، 80 روپے، 880 1، 880 2، لے روزی دے۔ ماشاءاللہ جی، مال جیہڑا ہے نا، اصل مال جیہڑا ہے نا، اصل مال the rate جیہڑا ہے نا، اوہ چنگے مال the rate ہے۔ جیہڑا ہولا ہے نا، ہولا تاں 500، 600، 500، 600 دا وکدا پیا۔ لیکن جیہڑا چنگا مال ہے نا، چنگے مال the rate S time 900، 1000، 900، 1000، ایہہ ریٹ چلدا پیا آڑو دا۔ لیکن ایہدے وی بخارا وی مہنگا ہو گیا سر۔ کنے دا؟ 2100، 2000 آخری۔ تن ڈبے۔ تن ڈبے، 1900 دے موڑنا پیا گا۔ بقایا ہور پرا گھٹ۔ سر جی، ایہدی وجہ کی ہویا؟ اج آڑو وی مہنگا ہویا ہے۔ بس دن ہو جائے گا نا فیر، آخری چند رات، چند رات ہر چیز مہنگی کر دیں۔ آڑو سستا ہویا ہے۔ اک پاکستانی عوام ہے روزے مہنگا ہے۔ آڑو جیہڑا یعنی تن تہواں چنگا ہے نا ستھرا، اج اوہ 1000 دا وکدا پیا، پہلے 700، 800 دا وکدا۔ 1400، 1300 دے وچ۔ ہاں، تے جیہڑا نارمل ہے، اوہ تاں 500 دا وکدا پیا، 600۔ ایہہ بھائی پاکستان دی عوام ہے، روزے چیزاں بھائی، عوام زیادہ ہے، پھل کم ہے۔ جی بالکل، ایہہ گل تہاڈی گل۔ دیکھو حاجی صاحب، میں گل کرن لگیا سی، اوہ گائی اگے ماشاءاللہ ہن اسی کچے امب والی سائیڈ تے آ، کیونکہ کچا ایہہ ہوندا نہیں ہے، کیونکہ ایہنوں پچھے مصالحہ لگیا ہوندا ہے، کچا ہوندا نہیں ہے کہ ایہہ سندھ دا جیہڑا، ہاں، پنجاب دا آئے گا نا، اوہ کچا آئے گا۔ جیہڑا سندھ دا ہے نا، ایہہ کیہڑا سر؟ دیسی۔ میرے خیال نال جے دیسی، دسہری، سہارنی، سندھڑی زیادہ آ رہے، بس ایہہ ہی آ رہے، اجے دوسرے نہیں آ رہے، کیونکہ ایہہ گھٹ ہے نا۔ لیکن چونسا ویکھو نا، ریٹ بہت ہے۔ ہن انور لٹور ویکھو، اک نے 5500 دسیا، اک نے 7000 دسیا، اک نے 10,000 دسیا۔ کی بندہ کھائے گا؟ ماڑا بندہ کھائے گا؟ توں جیہڑا شام نوں دیہاڑی کمان والا، جنہیں 700-800، نہیں کھا سکدا بندہ۔ ہن ایہہ ویکھو نا، ایہہ اسی دکھا سکنے آں، ایندا کی پتہ ہے کہ کنے کنے دی وکے گی دوسرے بولی تے، کی حساب کتاب ہوئے گا؟ ہاں جی، بازار نوں ویکھ کے ایندا جیہڑا نا مل لگدا ہے، کیونکہ ایندی بولی ہوئے گی شروع۔ ایہہ پچھوں ہی اینوں مصالحہ لگ کے آندا، ایندی بولی اجے شروع ہوئے گی۔ ایہہ تاں صرف اوہناں سیمپل لائے نیں، اس گلوں سیمپل لائے نیں کہ بھئی گاہک ویکھے، مطمئن ہوئے گاہک ساڈے مال تے، فیر ساڈے کولوں سودا لوے۔